اوئے آ گئی ایں؟ اوئے آ ہی جانا، میں کدوں دی تینوں لبھن لگی آں، پٹھیاں چ ویکھ توں مینوں نہیں لبھا، نمبواں دے بوٹیاں نال ویکھ توں مینوں نہیں لبھا، شکر اے۔ ہن سرکار ہوراں دے خواب آندے پئے ہن مینوں۔ میری اکھ لگ گئی۔ لگی والے نیندر نہیں آندی تے تیری کیویں اکھ لگ گئی؟ میری اک گل سن۔ پہلے جیہڑی توں مینوں دسو ایں۔ یوسی نال یاری چھڈ دے، اج بعد توں یوسی دے نال نہیں ٹرنا ہیگا۔ کی لوکی تاں آہندے نا ماواں ٹھڈیاں چھاواں۔ میرے حساب نال جیہڑی اج کل دیاں معشوقاں نا، میں آہنا او ٹھڈیاں چھاواں۔ توں جیویں آکھیسیں میں اوویں کر چھڈیساں۔ دے بچہ، سرائیکی دے بچہ نہ بن، میری گل تے عمل کر۔ یوسی جی رہندی تے گل توں بھاویں کر ہی نہ۔ جے اج توں بعد توں اینوں بلاندا اوہنوں ویکھ لویں نا، مڑ جیہڑی ڈنڈ لاویں میں جھلن نوں تیار ہاں۔ چلو ٹھیک ہے، میں وی گھرے کوئی نہیں دس تے آئی کہ میں جاندی پئی کسے پاسے، میں وی چپ کر تے نکل آئی ہاں، پانی دے بہانے نال ٹیوب ویل تے بھانڈا رکھ تے آئی، تے ہن میں جانی، میں دیر ہوندی پئی۔ میں نا، توں بے فکر ہو، یوسی نوں تے میں چاں تے پرھاں مریساں۔ چلو ٹھیک، مریسیں دے بچہ۔ چلو، گل چون چھڑیسیں یوسی توں وی۔ او یوسف، پھر کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ آ تیرے لئی آیا، اک گل کرنی سی، شور بڑا ہویا۔ چل آ۔ اک سندا دیا اچا ہے۔ آ گل سن میری۔ اچھا۔ تے آ کے اک کم پائی کھڑا؟ آ یار، بتی ہے مہنگی۔ اچھا۔ بل بڑا بڑا آندا ہے۔ اچھا۔ تے ایتھے لواواں پلیٹاں۔ ہاں۔ تے تاں اے توں کھڑا کیتی کھڑا۔ بہہ چل، گل پتہ کی ہے؟ کیہی گل ہے یار؟ گل ہے کہ اے بھئی میری جیہڑی ہے نا بلانی، اس کا یا مینوں رکھ لے یا یوسی رکھ لے۔ تے میرا بھرا، میں تیرے توں پورا۔ نمبر تیرے کالی بٹ ہے زیادتی۔ توں ہن گت والے دے مگر لگ تے مچھ والے نوں چھڈدا پیا۔ میاں گل سن میری، بھاویں او گت والی ہے تے توں مچھ والا ہے، پر توں بندہ کسے کم دا نہیں ہے۔ آ جیہڑے گڈیاں تے لکھائی ویندے نا، او میرے حساب نال ایویں ویہلے لکھائی ویندے نے۔ جیہڑی ہوندیاں نا بلانیاں اصل او ٹھنڈیاں چھاواں ہوندیاں نے۔ لوکی آہندے ماواں ٹھنڈیاں چھاواں نے۔ میں آہنا نہیں، بلانی ٹھنڈی چھاں ہے۔ بے وقوفا، توں کھچ ماری گل کرن والی۔ ہن بلانیاں نہیں ٹھنڈیاں چھاواں ہوندیاں، ماواں ٹھنڈیاں چھاواں ہوندیاں۔ توں کی چاہنا ہے؟ تیری میری یاری ختم ہو جاوے؟ تیری میری یاری ختم ہوندی پئی ہے۔ او میں پاگل آں کہ حاجی شیر چھوڑ تے آیا؟ اسے گل تے میں تیرے کول اتنا پار ٹر تے آیا۔ تے اے میں تیرے نال تے یاری ختم کرن آیا۔ جیہڑی گل کیتی ہے نا، اے میرے پاس نہیں ہے۔ آپاں تریے بندے کول فیصلہ کرا لینے آں بھئی توں اوہنوں رکھنا کہ مینوں رکھنا۔ ساڈے نال تریا بندہ آ جاندا پیا۔ اوئے اور ہاں بھائیا۔ او خیر ہے، کیویں بیٹھے نے؟ کم ہے ایتھے۔ ایتھے بہہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہن بو پچھ اوہنوں۔ ایندی تے میری بڑی یاری آہی۔ تے ہن ہک چھوہر دے مگر لگ تے یاری چھڈدا پیا۔ ہن توں دس بھئی اے میرے نال صحیح کردا پیا کہ نہیں؟ میری کرن دا مقصد اے ہے، میرا دل نہیں آہندا جے اے تیری دوستی یا یاری تیری چھڈے، پر میں ایندے کول پچھنا۔ او بے غیرتیاں دے پراہنیا، میں جے ہک گل تیرے کول پچھاں تے مینوں صحیح صحیح دسنی ہے۔ او یوسی جیہڑا ہن گل تیرے منہ تے کردا پیا ہے، او ایویں ہے؟ گل او صحیح کردا پیا ہے، گل ای نہیں ہے، گل ای میں ہن تینوں دسنا۔ اچھا۔ میری ہے بلانی، تے او میرے کول آئی ہے، تے اس آکھیا بھئی یوسی نوں چھڈ دیسیں تے میں تیرے نال ہاں۔ تے میں ہک ہور گل سنی ہے، ایویں گڈیاں تے بندے لکھائی پھردے نے، ماں جنت ہے، ماں جنت ہے۔ میں نہیں مندا۔ میں آہنا اصل جیہڑی جنت ہے نا، اصل جنت، او بلانی۔ سن میری، او لعنت تیرے منہ تے، ایڈا وڈا توں بھائی ہے، ہیں؟ ماں دی توں جنت چھڈ دتی تے بلانی دی جنت ہے۔ او بے غیرتا، او جنت کیہی ہے جیہڑی جاندے او کھوہ دے وچ سٹے؟ ماں دی جنت جیہڑی ہے نا، او ہر پاسوں فتح دیندی ہے۔ تے جیہڑی بیلی دی یا بلانی بنائی ہے نا، یا سہیلی بنائی ہے، او گھاٹے والی جنت ہوندی ہے۔ تے ہٹ جا، او گل ٹھیک کردا پیا ہے۔ او بیلی تیرا ٹھیک ہے، اوہنوں نہ چھڈ، بلانی چھوڑ دے۔ گل سن میری، جیندے مگر اے چھڈو اے، مینوں تاں پتہ ہی ہن لگدا پیا۔ جیندے مگر اے چھڈو اے، میں 50,000 روپیہ گندا بیٹھا سی۔ او لگی اے۔ مینوں آہندی، مینوں 10,000 روپیہ دے، میں تیرے نال یاری کرنی۔ اے جھوٹ ہے، اے جھوٹ ہے۔ اے ہن ایویں میرے سڑیاں ماردا، مینوں چھڈے نا۔ یار ہن میری گل منسو؟ من لیساں، دس۔ تسی گل آپاں نا فائنل کرنے آں۔ کیویں؟ جتھے تسی ملدے نے، ہاں۔ او تھارا تے سانوں لے چل۔ اچھا۔ تے او لمبردار ہے نا، آپاں اوندے نال، اوندے تے فیصلہ چھڈ دینے۔ چلو ٹرو۔ چلو۔ چل تیرا پتہ لگ جانا۔ آ جا۔ آؤ۔ توں کیویں، خیر نال آیا ہیں؟ چوہدری صاحب، آیا میں خیر نال ہی ہاں۔ اے جیہڑا تیرا نوکر ہیگا شیدی، ہاں۔ ڈنگری ہوری پانی لائی کھڑے ہن۔ انہاں دی ٹوک کیتی سو اپنے آلو محلے تے، انہاں تے پھڑ تے پنج کڈھی لت پڑا کے آیا بیٹھا جی۔ او کیویں؟ او میں تینوں دسی تے کھڑا بھئی انہاں دے پانی دی واری آئی تے انہاں دی ٹوک کٹی اس تے اپنے آلواں نوں پانی لا دتا سی۔ نبیڑ لینے آں آپاں انہاں دے نال۔ نا بھئی میں کجھ کر لیساں، انہاں اگلے لت چ بنھی اپنے نوکر دی، میں نا پسٹل چک تے انہاں دیاں لتاں چ پھیر جا مار۔ ہاں، توں تاں پستول دی گل کردا پیا، تے لتاں انہاں بنھیاں نا، تے میں انہاں دیاں منجیاں بنھن بیٹھا۔ سر پاون والا، توں اوہ نہیں اج تک پوایا، توں منجیاں تروڑن دی گلاں کرنا اے۔ پہلے آدیاں تے بنوا۔ میرے نال چل بھلا ڈاکٹر، ایڈا کنجر ایتھے ویکھ ٹیکا کتھے چلایا، میری بانہہ جان پئی نکلدی، پیڑ ہوندی پئی اے۔ کوئی روٹی شوٹی پکائی ای کوئی نہیں، ہن تینوں پکاونی پونی۔ او چوریا، توں رات دی منجی تروڑن دی گل کرنا، تیری جھگی تیرے کول سیٹ نہیں ہوندی تے توں باہر کے چھپر پاونا؟ چپ کر وے، میں سائیں نوں پٹن تے رہنا، توں پکاون دا روٹی۔ او چگدو، اج توں مڑی تے اس دیاں روٹیاں پکاونیاں نہیں۔ مائی ہاجرہ، پکا لواں فیر گاجراں؟ پکا۔ چلو میں پکانا۔ مار۔ واہ، کدے بھجے ہوندے نے منہ چا تے، تے پردے دار خاتوناں بیٹھیاں، انہاں نوں آندا کچھ نہیں اے۔ او توں راہ ایڈی پردے دار ہن تاں توں شہروں آئی ٹیکا لوا تے۔ برقعے رنگا تیرا آدھا رنگ، توں برقع کی کرنا؟ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ آ کدے دروہی بندے نے؟ او بھائی، یار، کوئی ککڑ اصیل دا پتر اے تے آندا آؤ چودھری کول چلیے۔ اوئے ایتھے بہہ، ایتھے میرے کول نال بہہ۔ ایتھے بہہ۔ آپاں مجرم بنے ہوئے۔ او لعنت تیرے تے مجرم ہو۔ یار، آپاں نوں بڑا، مینوں تھلے لا دے۔ میں تھلے بہہ گیا۔ چودھری صاحب۔ ہاں جی۔ اسی میں تیرے کول آئے، پتہ کیوں؟ انہاں بندیاں دا توں فیصلہ کرنا اے۔ کیا فیصلہ؟ توں مینوں اک گل دا جواب دے، جیہڑیاں معشوقاں ہوندیاں ہن، او وی کوئی ٹھنڈیاں چھاواں جنتاں ہوندیاں؟ نعوذ باللہ، کدی معشوقاں وی ٹھنڈیاں چھاواں بنیاں؟ اٹھی جا نہیں نا۔ او، اے مینوں نہ اٹھاؤ۔ آ کنجراں دے آئی جی بے غیرتے نوں اٹھاؤ۔ نہ، پچھلا رولا دس مینوں۔ یار چودھری صاحب، تینوں دسنا میں۔ ہن سن، آ ہک بیٹھا تے ہک آ بیٹھا۔ اے ہے نی جی نکیاں لا دے بیلی۔ اچھا۔ ہن اے گبھرو ہوئے بیٹھے نے۔ ایندی ہے بلانی۔ او ایندی بلانی جیہڑی ہے نا، او اوندے نال کردی ہے اک بٹکا، پیسے وچ جو 50,000 روپیہ گھندا پیا، او کدوں کولوں لگی ہے، تے اوندے تے بے ایمان ہو گئی ہے۔ تے اس آ تے اینوں لتی لائی ہے یار دے مرد نوں، جیہڑا نا فلانا، او مینوں وی اینا چھیڑدا ہے، میں لگنی آں تے مینوں گلاں لا لا تے کردا ہے۔ اے ہن پئے نا آپس وچ بیلی پھٹدے۔ لکھ لعنت اے، رولا اپنا آیا، جیہڑا اے بنائی بیٹھا ہے۔ رولا ساڈا چودھری صاحب کوئی کوئی نہیں ہے۔ میری جیہڑی بلانی، او میں پیا ستا، مینوں آندے پئے ہوندے وڈے وڈے خواب۔ او آئی ہے تے میں آکھاں بھئی اے کون آ گئی؟ جے ویکھاں تے او اگوں آ بیٹھی۔ آندی اے توں نا جیہڑا یوسی ڈورا ہے، اونوں چھڈ چا۔ چودھری صاحب، میں تاں اینوں آ بلی لگا جاندا، اس آکھیا آپاں تریے بندے توں انصاف کرانا ہے۔ ایندے کول انصاف کرا تے گل تہانوں ویکھ کیویں آئی تے کیویں سنائی بیٹھا۔ اے بہاولا، انہاں دا مڑ توں 420 بندہ تے آپ اگے۔ انہاں دا فیصلہ مڑ توں مکا۔ جے گل کیتی ہے نے، میرا دل تے کردا مینوں 100 لتر مار تے ہک گناں۔ بھلا کدے ماواں تاں ہوئیاں ٹھڈیاں چھاواں، کدے معشوقاں ہی ٹھڈیاں چھاواں بنیاں۔ میاں، مینوں نہ سمجھاؤ، آ کتے نوں سمجھاؤ۔ گلے دے پترا، او بھینی میں دا جتھے میں جا راکھی کراں، تہاڈی بھینی ہے کوئی؟ راکھی میں تینوں کرا لیساں۔ چودھری صاحب، گل سن میری۔ فیصلہ جیہڑا توں مینوں آکھیا جی، میں توں فیصلہ کر سکنا۔ ہاں۔ ٹھیک ہے، اے فیصلہ میں مکا ل چھوہر چھوہر دی گل سن لون تے مڑ توں بک بک کیتی رکھی۔ اے تاں روزانہ میں سننی اے، معشوقاں کی ہوندیاں نے؟ پتر، تینوں نہیں پتا، توں اس کم چ کی لینا دینا، چھڈ توں۔ لڑائی کھڑا، میری تے جیب وچ 40 کوئی نہیں تے توں مینوں 10,000 روپیہ دے، ایندا میں رولا مکانا۔ جیہڑی ایندی سہیلی ہے، اوندا میں تینوں چانن سدھا ہی تیر مرا۔ تیرے اکاؤنٹ وچ میں پیسے سٹ دینا، توں مینوں ایہہ کم وکھاوݨ آیا۔ چل آؤ مڑ۔ چلو۔ چودھری صاحب، تسی بہوو، تسی تکلیف نہ کرو، اس کتے نوں میں کلے لے جانا۔ چل لے جا۔ ہاں، چلو۔ ابا، مینوں بھکھ لگی ہے۔ ایتھے جا کے چنگل جئی آ۔ گل سن میری، مینوں تھارا وکھا جیہڑی۔ آ تیری ماں جگہ۔ آ تے مڑ ہی کر۔ ہاں؟ اونوں فون کر آدی ماں نوں۔ نہیں، نہیں، میری پر توں ستی پئی چا بیٹھی ہے۔ جتھے وی ہے، 2 منٹ پہلے تے میری ہتھ گل سن، فلانے جموں دے تھلے۔ جوڑے جموں نہیں، اتھے۔ ہاں، آ جا، جلدی آ جا۔ چل۔ بھین تیری آمدی پئی۔ آ مینوں دے، ایندے لان والے اس مینوں کم ہی کھانا ہے۔ ہن سندا پیاں۔ ہاں، مینوں دے۔ دے تے تیرا پتہ لگ جاندا، توں جو یار، چل بہہ، چل توں مڑ۔ چگا بلانیاں نے، مگر مینوں چھڈدا پیا، تیرا ہنے بلانی دا پتہ لگ جاندا۔ ہنے مینوں لوٹ وکھا، او میرا موڈ بنے۔ ہیں؟ او جس حالات ملنا نا، ساڈا ویکھنا نا، آ میرا یار بیٹھا بٹ، تے ساڈا کم سدھا ہو جانا۔ اے کھلانے تے میرا کم بن جاسی۔ او تیری کوئی ماں لگدی کہ بہن لگدی ہے؟ توں صرف ثبوت ویکھنا، توں مینوں وکھاونا، توں میرے بیلی نوں وکھاونا۔ سانوں صرف ایہو وکھاونا، توں جو اوندے مگر لگ تے مینوں چھڈدا پیا ہن تینوں ایہو وکھاونا اسی تیرے بلانی دا۔ میرا بھائی، پتہ کی گل کر، توں اینوں لے لے بے غیرت نوں تے تسی لکو۔ میں آودا کم تہانوں وکھانا ہے، شیشہ اج وکھانا ہے۔ نالے آ میں یار، ایں نہیں میری گل بننی۔ ایہہ میں میرے اوہ کپڑے ویکھ لینے۔ میں اینوں ایتھے کر لینا۔ جاتی مائیاں۔ لکھ لعنت سورا، توں کیہڑا لکا بیٹھا؟ ایتھے بہہ۔ بہہ تے میں کی کرنا ہیگا تیرے کولوں؟ او بہہ چل۔ ہاں، دس۔ آئی لتاں لمیاں کر تے ایتھے میرے نال بہہ۔ کالی بڑ گئی تے توں کیویں چمڑا بیٹھا چچڑ جیہا؟ سکیا بٹ تیرا کی لگدا، توں تاں تاجے دی دھی ایں۔ تہاکوں نہیں پتہ، کالی بٹ میرا سچا دوست ہیگا تے سچا اونوں میں پیار کرنی۔ تہانوں ہالی نہیں چکلاں نوں پتہ تے تہانوں پتہ لگنا کسے ویلے؟ جے ڈوک زمانے دے کدن دا تینوں پتہ تے مڑ میرے کول نصیحتاں کیتی جانا۔ آ غیرتاں والیا سن، او میرا ہی ناں لیندی پئی اے، اوندے منہ تے مر جاندی ہٹ ہٹ تے میرے وجہ توں۔ توں پیا تیرے نال ایں اے تے یو اے تے وو اے۔ تاں میں تینوں آہنا بھئی تیری میری یاری ختم اے۔ سچے پیار نوں ویکھا، کالی بٹ کتھے ہیگا اس ٹائم؟ تیرے سچے پیار نوں میں ویکھا ہے۔ ایتھے کہ نشہ پیتی جاندا آ، تیرے کوئی 15-20 منٹ، کوئی ادھا گھنٹہ ہو گیا۔ ایتھے نشہ پیتی جاندا، اتوں پولیس آئی ہے، انہاں دی دو دھونے چ ماری، چا تینوں گڈی دے سٹن، لے تے تھانے گئے۔ تے ہن ایڈی توں ہے نا، بلپا تیرا ہے تے اوندی ہن ضمانت کرا۔ توں ضمانت دی گل کرنا، کالی بٹ رنگے ہور ہی سہ بڑے ہن۔ تے مڑ مینوں کیڑے پئے ہوئے؟ تے توں مینوں کوئی چار آنے کھوا تے میں تیرے نال عاشقی کر لیساں، ایہہ کیہڑی گل ہے ایتھے؟ سچی؟ تے ہور؟ تے پیسے کنے کھاویں، اونے لیا دیساں۔ چلو ٹھیک ہے، اج توں بعد تیری میری یاری۔ ہاں۔ تینوں میں آکھیا نا، میں تینوں دُدھ دُدھ کر دیساں تے پانی پانی کر، آ دُدھ دُدھ تے پانی پانی ہویا پیا۔ کی ہویا پیا؟ ہاں جی، آ ہن توں ویکھ لے، اونوں میں کوڑ ماریا، میں کہیا کالی بٹ گیا ای پھدی۔ اچھا۔ تے اوندی ضمانت کرا۔ اچھا۔ اس آکھیا کالی بٹ رنگے قصور ہور سا ہے۔ ہاں؟ میں تینوں ایہہ گل کیتی ہے، میں کہیا مینوں کوئی کیڑے پئے ہو؟ ہاں۔ اس آکھیا کوئی چار آنے توں مینوں چٹا تے میں تیرے نال یاری لا۔ روپیہ 5000 دتا تے میں یاری پکی کر۔ ہاں؟ ہاں۔